اسوۃ حسنہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستارانے، رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو ستارانے، تو جو کچھ کریندا پیائیں بندیا اے روز معاشر حساب ہو سی، فون آوے تو اٹھی باندھیں اذان ہووے تو ستارانے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، رمضان المبارک دا اے مہینہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند فرامین تساں احباب دے سامنے اپنے معاشرے دی اصلاح واسطے بیان کرن دا ارادہ ہے۔ دعا ہے اللہ رب العالمین تو کہ مالک ارض و سما ساری کائنات دے رزاق رب ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ اساں ساریاں نو جہنم تو نجات عطا فرما دے اور اپنی جنت دا مہمان بنا دے۔ محترم سامعین کرام، معاشرہ افراتفری دا شکار ہے۔ معاشرے دے اندر لڑائی جھگڑا فتنہ فساد بہت زیادہ ہے۔ نمازاں اسی پڑھ رہے ہیں، زکوٰۃ اسی دے رہے ہیں، صدقہ و خیرات اسی کر رہے ہیں، قرآن دی تلاوت اسی کر رہے ہیں، لیکن او اثرات جو قرآن و حدیث دے اثرات، نمازاں دے اثرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین یا ساڑھے تو پہلے لوگاں نو حاصل ہوئے میسر آئے، وہ سانو نہیں مل رہے۔ کئی لوگ اج بھی اس معاشرے دے اندر موجود نے، بیماریاں تو بچن لئی، ٹینشناں تو بچن لئی، مشکلات اور پریشانیاں تو بچن لئی، دکھاں تو بچن لئی قرآن و سنت دی طرف رجوع کر دینے، کیونکہ اسی مسلمان ہاں، ساڈا ایمان ہے، ساڈی ہر قسم دی پریشانی اور دکھ اور مصیبت دا علاج اللہ تعالیٰ دے قرآن وچ موجود ہے اور سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچ موجود ہے۔ اور علماء کرام وقتاً فوقتاً ساڈی رہنمائی بھی کر دینے کہ فلاں ذکر پڑھو، فلاں تلاوت کرو، فلاں عمل کرو، فلاں کام کرو، اس معاملے تو نجات مل جائے گی۔ مثلاً مثال دے طور تے کسے بندے نو جنات دی ٹینشن ہوئے، جنات دی وجہ تو بندہ پریشان ہوئے، علماء کرام ساڈی رہنمائی کر دینے اپنے گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کرو۔ 41 دن جڑا سورہ بقرہ دی تلاوت کرے گا اللہ رب العالمین جنات تو نجات عطا فرما دیں گے۔ اور لوگ یہ تلاوتاں کر دے بھی نے، کئی بزرگ ملتے ہیں آندے نے قاری صاحب تسی 41 دن آکھیا سی، اساں 41 ہفتے ہو گئے نے، 41 مہینے گزر گئے نے، پڑھ پڑھ تھکے ہاں، جن جان چھڈن دا نا ہی نہیں لیندے۔ کئی لوگ موجود نے، سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے 7 مرتبہ سورہ فاتحہ دا دم کیتا، او جنوں بچھو لڑیا سی وہ بندہ ٹھیک ہو گیا، لیکن اسی پڑھ پڑھ تھکے ہاں سورہ فاتحہ، ساڈی وہ ٹینشن تے پریشانی بیماری دور ہی نہیں پی ہوندی۔ صدقہ کرن دے نال بلاواں ٹلدیاں نے، بیماریاں تو نجات ملدی ہے، دکھاں تو نجات ملدی ہے۔ اسی صدقہ کر کر تھکے ہاں، سانو وہ دکھاں تو نجات ہی نہیں مل رہی۔ دو وجوہات ہو سکدیاں نے، یا تے یہ وجہ ہے کہ قرآن حدیث پہلے دور جو اثر موجود سی وہ اثر ختم ہو گیا ہے،
یا پھر یہ وجہ ہے کہ ساڈے اندر کوئی ایسی بیماری اور فالٹ اور کمزوری آ گئی ہے جس وجہ تو سانوں وہ فائدے حاصل نہیں ہو رہے۔ اسی چونکہ مسلمان ہاں، ساڈا یہ عقیدہ ہے قرآن حدیث تو اللہ تعالیٰ دے قرآن وچ سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچ روز اول تو جو اثر موجود سی، جو تاثیر موجود سی، جو خیر و برکت دے خزانے موجود سن، اج بھی موجود نے اور قیامت تک رہن گے۔ پھر دوسری وجہ یہ ہے ساڈے اندر کوئی ایسی کمزوری، ساڈے اندر کوئی ایسا فالٹ، ساڈے اندر کوئی ایسی بیماری آ گئی ہے جیڑی بیماری دی وجہ تو اسی نماز پڑھ رہے ہیں، نماز سکون نہیں مل رہا، اسی ذکر اذکار کر رہے ہیں، دکھاں تو چھٹکارا نہیں مل رہا، تلاوت اسی کر رہے ہیں، سکون نہیں مل رہا، صدقہ و خیرات کر رہے ہیں، بلاواں تو نجات نہیں پہ ملتی، ساڈے اندر کوئی نہ کوئی ایسا فالٹ موجود ہے، روزے اسی رکھ رہے ہیں لیکن او اثر ساڈے تے نہیں ہو رہا، ساڈی زندگی تبدیل نہیں ہو رہی، ساڈے دکھ ٹینشناں پریشانیاں اونجی موجود نے۔ یہ مطلب ہے ساڈے اندر کوئی نہ کوئی ایسی بیماری اور فالٹ موجود ہے جدی وجہ تو ساڈیاں نیکیاں دا اثر ساڈے اوتے ہو ہی نہیں رہا۔ کئی بیماریاں ہون گیاں اور علماء کرام بیان بھی کرتے رہندے نے۔ اج میں ناچیز طالب علم تساں احباب دے سامنے جڑی بیماری بیان کرنی ہے نا، وہ بیماری یہ وے ساڈے اندر حسد دی بیماری آ گئی ہے، جس وجہ تو اسی نمازاں پڑھ رہے ہیں، نمازاں دا وہ اثر نہیں، ذکر اذکار کر رہے ہیں، ذکر و اذکار دا وہ اثر نہیں، تلاوت کر رہے ہیں، تلاوت ساڈے تے وہ اثر نہیں کر رہی، خیر و برکات سانوں نہیں مل رہیاں۔ وہ دی وجہ یہ وے معاشرے چ حسد عام ہو گیا ہے، دلاں چ حسد آ گیا ہے، اور جڑے جڑے معاشرے چ حسد آ جائے اتھوں اللہ رب العالمین خیر ختم کر دے دیں۔ حسد کی چیز ہوندی ہے؟ حسد یحسد حسدن و حسادتن دا معنی ہوندا ہے زوال نعمت دی طلب رکھنا۔ کیا مطلب؟ اللہ سنیا اے جڑی چیز اے فلاں بندے کول ہے نا، اے دے کول نہ ہوندی، بس ہوندی میرے کول۔ اللہ اے عزت اینوں سجدی نہیں سی، اے عزت مینوں پھبدی سی، اے عزت مینوں ملنی چاہیے سی۔ اللہ اے جڑی نعمت ہے اینوں نہ دیندو مینوں دے دیندو۔ یا حسد دی دوسری تعریف ہے کہ اللہ سونے مینوں دیویں نہ اینوں نہیں دینی، اے فلانی چیز مینوں ملے نہ ملے، اینوں نہ ملے، اے پلاٹ مینوں میسر آئے یا نہ آئے، اینوں نہ آئے، اے رشتہ ایدا میرا ایتھے ہووے یا نہ ہووے، ایدا نہ ہووے۔ ساڈی سرائکی آسان کر کے آدن نہ کھیڈ سوں نہ کھیڈ انڈے سوں، جے مینوں نہیں نہ ملیا تے تینوں بھی نہیں لین دینا۔ یہ جڑی بیماری ہے نا، اس بیماری نے معاشرے دے اندر تباہی مچا دیتی ہے۔ یہ جڑی بیماری ہے نا، اس بیماری نے معاشرے وچوں خیر و برکات ختم کر دیتیاں نے۔ او میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں احادیث وچوں اس بیماری دے چند نقصانات تساں احباب دے سامنے رکھاں اور دعا کرنا اللہ پاک کولوں اللہ رب العالمین اس بیماری تو اساں ساریاں نوں نجات عطا فرمائے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان، اس روایت پاک دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمع فی جوف العبد، دوسری روایت دے الفاظ لا یجتمعان فی قلب عبد، ایک بندے دے پیٹ دے اندر، ایک بندے دے دل دے اندر، ایک بندے دی سوچ دے اندر، ایک بندے دے دماغ دے اندر، ایک بندے دے فکر اور تفکر دے اندر دو چیزاں کدی بھی جمع نہیں ہو سکدیاں، دو چیزاں دا کدی بھی اکٹھ نہیں ہو سکدا، دو چیزاں کدی بھی کٹھیاں نہیں رہ سکدیاں۔ او کیڑیاں دو چیزاں نے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الایمان والحسد، ایک چیز دا نام ایمان ہے، دوسری چیز دا نام حسد ہے۔ جے دل دے اندر ایمان ہے تے دل چ حسد نہیں آ سکدا، جے دل دے اندر حسد آ گئے تے پھر سمجھ لو اس دل دے اندر ایمان نہیں رہ سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے
نکھیڑا کر دیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک نے ونڈ کر دیتی ہے، واضح فرق دس دیتا ہے۔ جے دے دل چ ایمان ہوئے گا او دے دل چ حسد نہیں آ سکدا، اور جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ جائے گا او دے دل چ ایمان نہیں رہ سکدا۔ محترم سامعین کرام، ایک مومن بندے دے کول او دے گھر نالوں زیادہ قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دی دولت تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دی اولاد تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دے کاروبار تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دی جان تو زیادہ قیمتی چیز دا نام ایمان ہے۔ اور ایمان کدوں بچدا ہے؟ جدوں بندے دے دل دے اندر حسد نہ ہوئے، ورنہ جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ جائے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او دا پہلا نقصان ہے ہوندا ہے اس بندے دا ایمان ضائع ہو جاندا ہے۔ حسد بڑی گندی بیماری ہے اور یہ معاشرے عام ہو چکی ہے، چھوٹے بڑے حسد آ چکا ہے۔ کاروباری لوگ ایک دوسرے نال حسد کر دینے، ہمسائے نال حسد کر دے، بس کاری صاحب اینجھاں کوئی وٹونا وٹوانا کرو، اینجھاں کوئی دم درود کرو، نال والی دکان تے کوئی گاہک ہووے ہی نہ، گاہک سارے میری دکان تے ہون، بس اینج دا کوئی طریقہ ہووے۔ سارا دن ایک دوسرے دے خلاف سازش، سارا دن ایک دوسرے دے خلاف باتاں، میں دے تو اگے ود جاں، اے میرے تو پیچھے رہ جائے، اے ناکام ہو جائے میں کامیاب ہو جاں، فلاں چیز منوں میسر آ جائے، فلاں چیز منوں حاصل ہو جائے، انہوں تے کچھ بھی نہ ملے، بس میرا ہمسایہ روندہ ہی رہے، میں ہسدا رہاں، ساریاں خوشیاں منوں مل جان، ساریاں کامیابیاں منوں مل جان، ساریاں چنگائیاں منوں مل جان، سارے اللہ دیاں نعمتاں منوں حاصل آ جان، اور کسے نوں کچھ نہ ملے، اے حسد ہے۔ اور جڑے جڑے بندے دے دل دی تمنا اے ہو جائے، جڑے جڑے بندے دے دل دی چاہت اے ہو جائے، جڑے جڑے بندے دے دل دی خواہش اور آرزو اے ہو جائے، وہ سوچ لوے کہ او دے ایمان نو گھن لگ گئے، وہ سوچ لوے کہ او دا ایمان خطرے چ آ گئے، وہ سوچ لوے کہ او دا ایمان دا ضیاع ہو رہا ہے۔ یہ پہلا نقصان ہے۔ دوسرا کی نقصان ہوتا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ماؤں کی محبت میں وہ پیار نہیں دیکھا، ماؤں کی محبت میں وہ پیار نہیں دیکھا، عالم میں نبی جیسا غم خار نہیں دیکھا، عالم میں نبی جیسا غم خار نہیں دیکھا، جب جب بھی بلایا ہے آقا نے صحابہ کو، جب جب بھی بلایا ہے آقا نے صحابہ کو، ہونٹوں پہ صحابہ کے، ہونٹوں پہ صحابہ کے انکار نہیں دیکھا، عالم میں نبی جیسا غم خار نہیں دیکھا، اللہ کے حبیب سوا اس دل کو کبھی یارو، اللہ کے حبیب سوا اس دل کو کبھی یارو، کسی غیر کی چاہت میں بیمار نہیں دیکھا، کسی غیر کی چاہت میں بیمار نہیں دیکھا، عالم میں نبی جیسا غم خار نہیں دیکھا، غم خار نہیں دیکھا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لا
یزال الناس بخیر ما لم یتحاسدوا، اتنی دیر تک لوگاں دے دلاں وچوں خیر ختم نہیں ہوئے گی، اتنی دیر تک لوگاں دے دلاں وچوں خیر مکے گی نہیں۔ کتنی دیر تک؟ ما لم یتحاسدوا، جتنی دیر تک انہاں دے دلاں چ حسد نہیں آئے گا، جتنی دیر تک کسے معاشرے چ حسد نہیں آئے گا، جتنی دیر تک کسے گھر چ حسد نہیں آئے گا، اتنی دیر تک خیر ختم نہیں ہوئے گی۔ کیا مطلب ہے حدیث پاک دا؟ یعنی جڑے جڑے دل دے اندر حسد آ جائے، جڑے جڑے گھر دے اندر حسد آ جائے، جس معاشرے چ حسد آ جائے، او دا دوسرا نقصان ہے ہوندا ہے اتھوں خیر ختم ہو جاندی ہے، اتھوں خیر دا خاتمہ ہو جاندا ہے، اتھوں برکت ختم ہو جاندی ہے۔ خیر دے خاتمے تو کیا مراد ہے؟ برکت دے خاتمے تو کیا مراد ہے؟ محترم سامعین کرام، ملک پاکستان دے حالات دیکھ لو۔ ملک پاکستان دے اندر گندم دی فصل ہون دے باوجود اج ملک پاکستان دے اندر آٹے دا بحران آیا ہویا ہے، لائناں لگیاں ہوئیاں نے، صبح دے وقت مزدور لائن چ لگدا ہے، شام تک لائن چ لگا رہندا ہے، کئی موت دے منہ چلے جاندے نے، کئی بے ہوش ہو کے زمین تے گرے پے ہوندے نے، تے کئی خالی توڑا تے خالی گٹو واپس لے کے مایوس اپنے گھر دے اندر واپس لوٹ رہے ہوندے نے۔ انہاں نوں آٹا نہیں مل رہا۔ میرا سوال ہے، کیا یہ آٹا ختم ہون دی وجہ اے کیا ملک پاکستان وچوں گندم مک گئی ہے؟ نہیں نہیں لوگو، کیا ملک پاکستان وچوں فصلاں ختم ہو گئیاں نے؟ نہیں نہیں لوگو، گندم پہلے نالوں زیادہ موجود ہے، فصلاں پہلے نالوں زیادہ موجود نے، آبادی پہلے نالوں زیادہ موجود ہے، لیکن بحران کیوں آیا ہویا ہے؟ میرے کول پوچھو تے میں تے ہوئی بات سمجھاواں گا۔ ساڈے دلاں چ حسد آ گیا ہے، ساڈے معاشرے چ حسد آ گیا ہے، ساڈے گھراں چ حسد آ گیا ہے۔ حسد دی وجہ تو اللہ پاک نے برکت اٹھا لی ہے، حسد دی وجہ تو خیر مک گئی ہے۔ گندم پہلے تو زیادہ موجود ہے، کس طرح موجود ہے؟ دلیل کیا ہے؟ پہلے لوگ بیلاں دے نال، پہلے لوگ ڈان دے نال، پہلے لوگ جانوراں دے نال ہل وا کے زمیناں آباد کردے ہوندے سن، گندم بیجدے ہوندے سن۔ پہلے کھاداں نہیں سن ہوندیاں، ہن تے ٹیکنالوجی دا دور ہے، ہن تے آبادیاں واسطے مشینری آ گئی ہے، ہن تے آبادی ودھان واسطے کھاد موجود ہے، ہن تے بیماریاں مکان واسطے سپرے موجود ہے۔ اتنا کچھ ہون دے باوجود، ٹیکنالوجی ہون دے باوجود آٹے دا بحران کیوں آیا ہوا ہے؟ او دی وجہ اے خیر مک گئی ہے۔ خیر کیوں مک گئی ہے؟ ساڈے دلاں چ حسد آ گئے ہیں۔ بات اس طرح سمجھنا آوے، ایک ہور زاویے نال بات سمجھنا۔ پہلے ایک کمان والا ہوندا سی، 10 کھان والے ہوندے سن، گھر وچ خیر اور برکت موجود ہوندی سی، گھر وچ سب کچھ موجود ہوندا سی۔ ہن 10 دے 10 کمان والے نے، سارے گھر دے افراد دیاں تنخواہاں نے، سارے گھر دے افراد دی پے آندی ہے، سارے گھر دے افراد دی آمدنی موجود ہے، لیکن پھر بھی بجلی دا بل پورا نہیں ہو رہا، پھر بھی گھر دے اخراجات پورے نہیں ہو رہے، پھر بھی سکون دی نیند نہیں آ رہی۔ آخر او دی وجہ کیا ہے؟ او دی وجہ اے ساڈے دلاں چ حسد آ گئے، جنہاں جنہاں دلاں دے اندر حسد آ جائے اتھوں خیر ختم ہو جاندی ہے۔ محترم سامعین کرام، پہلے ساڈے دیہاتاں دے اندر لوگ اتنا دودھ موجود ہوندا سی، نال ہمسائے لسی لین واسطے جاندے سن، ماواں مکھن بھی دیندیاں سن، نال لسی بھی دیندیاں سن، لیکن ہن اپنے پین نوں لسی نہیں مل رہی۔ کیا ملک پاکستان وچوں دودھ ختم ہو گیا؟ نہیں نہیں لوگو، دودھ ختم نہیں ہویا، دودھ تے پہلے نالوں زیادہ موجود ہے، بلکہ دودھ ودھان واسطے ونڈے موجود نے، کھل تے چوکر موجود ہے۔ اتنا کچھ ہون دے باوجود اے دودھ کیوں نہیں مل رہا؟ اتنا کچھ ہون دے باوجود سکون کیوں نہیں مل رہا؟ او دی وجہ اے اصل وچ خیر مک گئی ہے۔ خیر کیوں مک گئی ہے؟ جڑے معاشرے تے جنہاں دلاں چ حسد آ جائے، نبی پاک دی حدیث ہے اتھوں خیر مک جاندی ہے۔ ڈبل محنت کرن دے نال، زیادہ پیسے کمان دے نال، زیادہ دولت کٹھی کرن دے نال، زیادہ ڈیوٹی کرن دے نال، ڈبل ڈیوٹی کرن دے نال، فصلاں ودھان دے نال خیر نہیں ہوندی۔ خیر اللہ دیندا ہے، برکت اللہ دیندا ہے۔ خیر اور برکت اللہ کدوں دیندا ہے؟ جدوں دل حسد تو پاک ہون، ورنہ جنہاں جنہاں دلاں چ حسد آ جائے، جنہاں جنہاں گھراں چ حسد آ جائے، جڑے جڑے معاشرے چ حسد آ جائے، نبی پاک نے فرمایا اتوں خیر مک جاندی ہے۔ اج ساریاں ٹینشناں دی وجہ ہے اللہ دی طرفوں خیر اور برکت رک گئی ہے۔ اے خیر اور برکت کیوں رک گئی ہے؟ ساڈے دلاں دے اندر حسد آ گیا، مانا یہ سمجھ
سمجھ آیا حسد نہیں کرنا کیونکہ ایمان خطرے چ دوسرے نمبر تے منع ہے سمجھ آیا حسد نہیں کرنا کیونکہ خیر مک جاندی ہے او میں نبی پاک دی تیسری حدیث سناواں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے فرمان ابو داؤد شریف دے اندر موجود ہے روایت دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت اگرچہ سندن کمزور ہے لیکن بعض محدثین نے اس روایت دے معنی نو صحیح آکے معنی دے اعتبار دے نال صحیح روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب لوگو حسد دے نیڑے نہیں جانا حسد دے قریب نہیں جانا ایاکم والحسد خبردار خبردار حسد تو بچ کے رہا جے حسد تو دور رہا جے کیونکہ فإن الحسد یاکل الحسنات حسد نیک لوگاں دیاں نیکیاں کھا جاندا ہے فإن الحسد یاکل الحسنات حسد نمازی دیاں نمازاں کھا جاندا ہے فإن الحسد یاکل الحسنات حسد حاجی دے حج کھا جاندا ہے فإن الحسد یاکل الحسنات حسد کاری دیاں تلاوتاں کھا جاندا ہے فإن الحسد یاکل الحسنات حسد خطیب دے خطابات کھا جاندا ہے فإن الحسد یاکل الحسنات حسد روزے دار دے روزے کھا جاندا ہے حسد تہجد گزار دیاں تہجداں کھا جاندا ہے کیویں کھا جاندا ہے نبی پاک نے مثال دے کے سمجھائے آپ نے فرمایا کما تاکل النار الحطب حسد نیک لوگاں دیاں نیکیاں ایویں کھا جاندا ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے محترم سامعین کرام ہن ذرا میرے ول توجہ کرو تے میں ایک بات سمجھانا چاہتا ہوں بطور سبقن تساں احباب دے سامنے ایک بات گزارش کرنا چاہتا ہوں اوے اگ صرف لکڑی نو نہیں لگدی اگ تے لوہے نو بھی لگ جاندی ہے اگ صرف لکڑی نو نہیں لگدی اگ تے دکان وچ بھی لگ جاندی ہے اگ صرف لکڑی نو نہیں لگدی اگ تے مکان وچ بھی لگ جاندی ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے لکڑی دی مثال کیوں دیتی ہے لوہے تے دکان تے مکان دی مثال کیوں نہیں دیتی میری بات جڑی سمجھے چاہیے میں تساں باپ دے سامنے رکھنا چاہوں محترم سامعین کرام لوہے نو اگ لگے اگ لگن تو بعد لوہا پھر بھی قابل استعمال ہوندا ہے لوہا پھر بھی وکن دے قابل ہوندا ہے لوہے دی پھر بھی قیمت لگ دی آندی ہے دکان اگ لگ جائے سامان سڑ جاندا ہے سامان دا نقصان ہو جاندا ہے لیکن دکان مرمت کر کے دوبارہ بھی قابل استعمال ہوندی ہے دوبارہ بھی وکن دے قابل ہوندی ہے دوبارہ بھی فائدہ مند ہوندی ہے مکان اگ لگ جائے مکان دا سامان سڑ جاندا ہے لیکن مکان پھر بھی قابل استعمال ہوندا ہے مکان پھر بھی رہائش دے قابل ہوندا ہے لیکن جدوں لکڑی نو اگ لگ جائے لکڑی سوا بن جاندی ہے لکڑی دی کوئی حیثیت نہیں ہوندی لکڑی دی کوئی قدر نہیں ہوندی لکڑی دی کوئی قیمت نہیں ہوندی لوگوں نبی پاک نے فرمایا اوے جدوں حسد دیاں نیکیاں نو حسد دی اگ لگ جائے جدوں بندے دیاں نیکیاں نو حسد دی بھا لگ جائے جویں لکڑی نو اگ لگن تو بعد لکڑی دی کوئی قیمت نہیں ہوندی ایویں حسد دی اگ لگن تو بعد بندے دیاں نیکیاں دی بھی کوئی قیمت نہیں ہوندی بندے دیاں نیکیاں دی بھی کوئی حیثیت نہیں ہوندی او دیاں نمازاں ضائع ہو جاندیاں نے اج تلاوت کرن دے باوجود ساڈے مسئلے کیوں حل نہیں ہو رہے اج صدقہ و خیرات کرن دے باوجود ساڈیاں ٹینشناں دور کیوں نہیں ہو رہیاں اج ذکر اذکار کرن دے باوجود ساڈے دلاں نو سکون کیوں نہیں مل رہا سانو راحت کیوں نہیں مل رہی میری جڑی بات سمجھ چاہیے لوگوں ساڈے دلاں چ حسد آ گئے جنہاں جنہاں دلاں چ حسد آ جائے انہاں دیاں نیکیاں بھی ضائع ہو جاندیاں نے انہاں دلاں وچوں اللہ پاک خیر بھی ختم کر دیندا ہے اور معاشرے چ حسد ہی عام ہو گیا ایویں ہی حسد کیتی رکھنا کسے نال کسے نے چنگا نمبر لے لینے او دے نال حسد کسے نے چنگی گڈی لے لئی او دے نال حسد کسے نے سونا مکان بنا لے او دے نال حسد ایویں ہی چلدے چلدے معاشرے کسے دے تعلقات آپس وچ بہتر ہو رہے نے او دے نال حسد شروع ہو گیا کسے دا رشتہ ہو رہا ہے اوتھے حسد اللہ دیا بندیا تو کتھے پھس گیا ساڈے نال تے مشورہ کر لیندا
ਸਾਡੇ ਨਾਲ ਤੇ ਗੱਲਬਾਤ ਸਾਨੂੰ ਤੇ ਪੁੱਛ ਲੈਂਦਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਉੱਠਣਾ ਬੈਠਣਾ, ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਇਹਨਾਂ ਦੇ ਮੁਆਮਲਾਤ, ਇਹਨਾਂ ਦਾ ਰਹਿਣ ਸਹਿਣ, ਸਾਨੂੰ ਤੇ ਪੁੱਛ ਕਿਹੜੇ ਖੂਹ 'ਚ ਜਾ ਕੇ ਡਿੱਗਾਂ, ਐਵੇਂ ਹੀ ਅੱਗ ਲੱਗੀ ਰਹਿੰਦੀ ਏ। ਕਿਸੇ ਦੇ ਆਪਸ ਵਿੱਚ ਤਾਲੁਕਾਤ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆਂਦਾ ਵੇਖ ਮੈਂ ਅੱਜ ਵੇਖਿਆ ਹੀ ਇੰਜ ਦੀ ਤੀਲੀ ਲਾਈਏ, ਇੰਜ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ, ਜੇ ਇਹ ਇਕੱਠੇ ਬਹਿ ਜਾਣ ਤੇ ਫਿਰ ਇਹ ਤੀਲੇ ਕਾਦੇ ਲਈ ਨੇ? ਇਹ ਤੀਲੇ ਤੀਲੀ ਲਾਉਣ ਵਾਸਤੇ ਰੱਖੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ, ਇਹ ਤੀਲੇ ਅੱਗ ਲਾਉਣ ਵਾਸਤੇ ਰੱਖੇ ਨੇ। ਔਰ ਸੁਣੋ, ਕਿਸੇ ਦੇ ਤਾਲੁਕਾਤ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਦੇ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਦੇ ਪਿਆਰ ਦੇ ਅੰਦਰ ਜੇ ਤੀਲੀ ਲਾਈਏ, ਇਹ ਤੀਲੀ ਉਹਦੇ ਤਾਲੁਕ ਤੇ ਮੁਹੱਬਤ 'ਚ ਨਹੀਂ ਲਾਈ, ਇਹ ਤੀਲੀ ਤੇ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਨੂੰ ਲਾਈਏ, ਇਹ ਤੇ ਤੀਲੀ ਆਪਣੀਆਂ ਨੇਕੀਆਂ ਨੂੰ ਲਾਈਏ, ਇਹ ਤੀਲੀ ਤੇ ਆਪਣੇ ਈਮਾਨ ਨੂੰ ਲਾਈਏ, ਇਹ ਤੇ ਤੀਲੀ ਆਪਣੀਆਂ ਚੰਗਾਈਆਂ ਨੂੰ ਲਾਈਏ, ਇਹ ਤੇ ਤੀਲੀ ਆਪਣੀ ਕਬਰ ਨੂੰ ਲਾਈਏ, ਇਹ ਤੇ ਤੀਲੀ ਆਪਣੀਆਂ ਅਛਾਈਆਂ ਨੂੰ ਲਾਈਏ। ਲੋਗੋ ਤੀਲੀਆਂ ਨਹੀਂ ਲਾਣੀਆਂ, ਦਿਲਾਂ 'ਚ ਹਸਦ ਨਹੀਂ ਰੱਖਣਾ, ਹਸਦ ਤੋਂ ਦੂਰ ਰਹਿਣਾ, ਹਸਦ ਤੋਂ ਬਾਜ਼ ਰਹਿਣਾ, ਹਸਦ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਕਿਉਂਕਿ ਹਸਦ ਬੜੀ ਗੰਦੀ ਬਿਮਾਰੀ ਹੈ। ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਿਲਾਂ 'ਚ ਹਸਦ ਆ ਜਾਏ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਜ਼ਾਇਆ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਚੌਥੀ ਹਦੀਸ ਨਬੀ ਪਾਕ सल्लल्लाहु अलैहि वसल्लम दी, अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह, सारे दुरूद पाक पढ़ो, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमाने आली शान है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, दब्बा इलैकुम दाउल उमम क़बलकुम, पहलियां उम्मतां दे अंदर कुछ ऐसियां बीमारियां सन जड़ियां मेरी उम्मत दे अंदर आ जाणगियां। खबरदार खबरदार, अल हसद वल बग़ज़ा, हसद और बुग़्ज़ ऐसी बीमारी है जड़ियां पहलियां उम्मतां दे अंदर मौजूद सन। वाही अल हालिका, ये जड़ियां बीमारियां ने ये हलाक कर देण वालियां ने। हालिका यानी नबी पाक ने उस्तरे दी मिसाल दी है। ये बीमारियां उस्तरे दी तरह ने, मूंड के रख देण वालियां ने। मोहतरम सामीन कराम, अगर मेरे वाल तवज्जो करो तो मैं आसान करके इस हदीस दा माना समझावां। उस्तरे दियां तीन निशानियां होंदियां ने। उस्तरे दी पहली निशानी, जेदे भी सिर ते रख दो उस्तरा किसे दा हया नहीं करदा। उस्तरे दी दूसरी निशानी, जेदे सिर ते फेर दो उस्तरा एक वाल भी बाकी नहीं छड़दा। उस्तरे दी तीसरी निशानी, उस्तरा फिरन तो पहले वालां दी बड़ी अहमियत होंदी है। बंदा पैसे दे के नाई कोलों वाल सैट करवांदा है, बंदा कंगी शंगी करदा है, बंदा तेल लगांदा है। वालां दी बड़ी अहमियत होंदी है। जदों वालां ते उस्तरा फिर जाए, जदों सिर ते उस्तरा फिर जाए, इन्हां वालां वाल वेखण भी बंदा गवारा नहीं करदा। माना की समझ आया? हसद भी उस्तरे दी तरह है, बुग़्ज़ भी उस्तरे दी तरह है। जेड़े जेड़े दिल दे अंदर हसद आ जाए, जेड़े जेड़े दिल दे अंदर बुग़्ज़ आ जाए, उस्तरे दी तरह नुकसान करदा है। जिवें उस्तरा किसे दा हया नहीं करदा, इवें हसद भी किसे दा हया नहीं करदा। ये नमाजी है, ये हाजी है, ये चंगा है या माड़ा है, ये इमाम है या मुक्तदी है, जेदे जेदे दिल दे अंदर हसद आ जाए, हसद किसे दा हया नहीं करदा। जिवें उस्तरा किसे दे वाल बाकी नहीं रखदा, इवें हसद भी किसे दियां नेकियां बाकी नहीं रखदा। और जिवें उस्तरा फिरन तो पहले वालां दी बड़ी अहमियत होंदी है, इवें उस्तरा हसद आउण तो पहले नेकियां दी बड़ी अहमियत होंदी है। जिवें उस्तरा फिरन तो बाद वालां दी कोई हैसियत नहीं होंदी, इवें दिल च हसद आ जाण तो बाद बंदे दियां नेकियां दी भी कोई हैसियत नहीं होंदी। चार हदीसां हो गईयां। पंजवीं हदीस, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान, अल्लाह ताला दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, दो भुखे भेड़िए बंदे दे माल दा इतना नुकसान नहीं करदे। दो भुखे भेड़िए बकरियां दे रेवड़ दा इतना नुकसान नहीं करदे जितना हसद बंदे दे दिल, बंदे दे दीन दा नुकसान कर देंदे। लिहाजा हसद बड़ी गंदी बीमारी है। हसद दे नेड़े नहीं जाना, हसद दे करीब नहीं जाना, हसद अपने दिल च नहीं आन देना। ये इतनी गंदी बीमारी है, ये इतनी गंदी बीमारी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रोज़ाना सुबह दे वक़्त 3 मरतबा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ोहर दी नमाज तो बाद, असर दी नमाज तो बाद एक एक मरतबा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मगरिब दी नमाज तो बाद 3 मरतबा, इशा दी नमाज तो बाद 1 मरतबा, सुबह दे अज़कार च 3 मरतबा, शाम
دے اذکار وچ 3 مرتبہ، آرام فرمان لگیاں 3 مرتبہ، بیدار ہون لگیاں نبی پاک 3 مرتبہ اپنے رب کولوں روزانہ دعا کردے ہوندے سن، وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، اے اللہ ہر حاسد دے حسد تو محفوظ فرما۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن تے ایک رات دے اندر 15 تو زیادہ مرتبہ اپنے اللہ کولوں دعا کر دے ہوندے سن، اللہ حاسد دے حسد تو محفوظ فرما۔ اے اتنی مہلک ترین بیماری ہے، اے اتنی تباہ کن ہلاک کر دین والی بیماری ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ اپنے رب کولوں دعا کر دے سن، اے اللہ اس بیماری تو محفوظ فرما، اے اللہ اس بیماری تو بچا کے رکھ، اے اللہ اس بیماری تو سانو محفوظ فرما۔ اور اگلی بات سننا، اللہ دی زمین دے اوتے پوری کائنات دے اندر سب تو پہلے جس بندے دیاں نیکیاں برباد ہوئیاں نے، سب تو پہلے جس دیاں اچھائیاں تباہ ہوئیاں نے، سب تو پہلے جنت چوں جنوں کڈیا گیا ہے، اسے حسد دی وجہ تو کڈیا گیا ہے۔ جدوں شیطان نے حضرت آدم علیہ السلام دے نال حسد دی وجہ تو سجدہ نہیں کیتا، حسد دی وجہ تو اللہ دی نافرمانی کیتی ہے، حسد دی وجہ تو اللہ دے حکم نو نہیں منیا، مانا اے سمجھ آیا اے حسد اتنی گندی بیماری ہے جڑے جڑے بندے دے دل چ آ جائے بندہ اپنے اللہ دے حکم دا بھی حیا نہیں کردا، جڑے جڑے بندے دے دل چ آ جائے بندہ اپنے اللہ دے آرڈر دا بھی حیا نہیں کردا، جڑے جڑے بندے دے دل چ آ جائے حسد اللہ والے تعلق دی اپنے رب العالمین دی سنجان بھلوا دیندا ہے، اپنے رب دا تعارف بھلوا دیندا ہے۔ شیطان دے دل چ حسد آیا، شیطان اپنے اللہ دی عزت بھول گیا، شیطان دے دل چ حسد آیا، شیطان اپنے اللہ دے حکم نو ٹکرا رہے ہے، شیطان دے دل چ حسد آیا، شیطان اپنے رب دی نافرمانی کر رہے ہے۔ حسد دی وجہ تو اللہ نے جنت چوں کٹ دیتا، حسد دی وجہ تو اللہ نے برباد کر دیتا، حسد دی وجہ تو اللہ نے ذلیل کر دیتا، حسد دی وجہ تو اللہ نے رسوا کر دیتا۔ اور اللہ دی زمین تے بھی سب تو پہلے اللہ دی نافرمانی شراب پی کے نہیں کیتی گئی، اللہ دی زمین تے سب تو پہلے اللہ دی نافرمانی جھوٹ بول کے نہیں کیتی گئی، اللہ دی زمین تے سب تو پہلے بھی اللہ دی نافرمانی بدکاری کر کے نہیں کیتی گئی، اللہ دی زمین تے بھی سب تو پہلے جڑے ویلے اللہ دی نافرمانی کیتی گئی ہے حسد دی وجہ تو کیتی گئی ہے۔ حابیل اور قابیل دونوں بھائی، ایک بھائی اپنے بھائی نو قتل کر رہے ہیں حسد دی وجہ تو، ایک بھائی اپنے بھائی نو مار رہے ہیں حسد دی وجہ تو، ایک بھائی اپنے بھائی نال رشتہ توڑ رہے ہیں حسد دی وجہ تو۔ لوگو جڑے جڑے دل چ حسد آوے اس دل وچوں اللہ دا حیا ختم ہو جاندا ہے، اللہ دے حکم دی، اللہ دے فرمان تے اللہ دے آرڈر دی عزت ختم ہو جاندی ہے۔ اور جڑے جڑے دل چ حسد آ جائے اس دل دے وچوں رشتیاں دی سنجان ختم ہو جاندی ہے، پیاریاں دی پہچان ختم ہو جاندی ہے، بھیراواں دا تعلق ختم ہو جاندا ہے۔ جڑے جڑے دل چ حسد آ جائے اتوں رشتیاں دی سنجان مک جاندی ہے۔ کتھے لکھے ہیں؟ اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا۔ قرآن کریم اللہ پاک نے نازل کر کے سیدنا حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان کیتا۔ یوسف علیہ السلام دے بھرا آپس وچ مشورہ کر رہے نے، نہنو اسبا کہن لگے طاقت ساڈے کول ہے، کمائی اسی کر کے لے اوندے ہاں، دولت ساڈے کول ہے، مال اسی اکٹھا کر کے لے اوندے ہاں، بکریاں اسی چرا کے لے اوندے ہاں، جوانی ساڈے کول ہے، قوت ساڈے کول ہے، لیکن ابا زیادہ محبت یوسف نال کر دے، ابا زیادہ پیار یوسف نال کر دے، ابے دی زیادہ محبت یوسف نال ہے، لہذا جے اس محبت نو ختم کرنا ہے تے ابے تے یوسف دے اندر جدائی پیدا کر دیو، جے اس محبت نو ختم کرنا ہے تے ابے تے یوسف نو جدا کر دیو۔ کن جدا کرنا ہے؟ یا یوسف نو قتل کر دیو یا یوسف نو کنویں چ سٹ دیو۔ اے کیوں پلان بنا رہے نے اپنے بھرا نو قتل کرن دے؟ اے کیوں پلان بنا رہے نے اپنے بھائی تو اپنے بیٹے اپنے والد تو اپنے بھائی نو جدا کرن دے؟ وجہ اے ہے دل دے اندر حسد آ گیا۔ مانا اے سمجھ آیا جنہ جنہ دلاں دے اندر حسد آ جائے، جنہ جنہ دلاں دے اندر اے بیماری
بیماری آ جائے اتوں رشتیاں دی سنجان بھول جاندی ہے، اتوں رشتیاں دی پہچان بھول جاندی ہے۔ محترم سامعین کرام، اپنے ابے دے کول آ گئے، ابو جان صرف یوسف تانوں ہی پیارا نہیں لگدا، یوسف سانوں بھی بڑا پیارا لگدا ہے، یوسف نال سانوں بھی بڑی محبت ہے، یوسف نال سانوں بھی بڑا پیار ہے۔ اے پیارے بابا جان یوسف ساڈے نال روانہ کر دیو، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو کھڑائیے، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو پھرائیے، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو سینے نال لائیے۔ اے تسلیاں دے کے اپنے بابے نو یوسف نو نال لے کے جا رہے نے۔ لوگو سینے نال لان والے اج دھکے دے رہے نے اپنے بھرا یوسف نو۔ اے کیوں دھکے دے رہے نے؟ حسد دی وجہ تو سینے نال لان والے کھوے چ سٹ رہے نے اپنے بھرا نو۔ اے کیوں سٹ رہے نے؟ حسد دی وجہ تو سینے نال لان والے چند ٹکیاں چ ویچ رہے نے اپنے بھرا نو۔ اے کیوں فروخت کر رہے نے؟ اے کیوں ویچ رہے نے؟ حسد دی وجہ تو جنہ جنہ دلاں چ حسد آ جائے رشتیاں دی سنجان بھول جاندی ہے۔ لوگوں میرے ول توجہ کرنا، پھر نقصان کیا ہوندا ہے؟ جڑے رشتیاں دی سنجان نہ کرن حسد دی وجہ تو نقصان کیا ہوندا ہے؟ ایک وقت آیا یوسف نو اللہ پاک نے کھوئی چوں کڈ کے سیدنا حضرت یوسف علیہ السلام نو جیلاں چوں کڈ کے منڈیاں چوں وکدے وکاندے یوسف نو تخت مصر تے بٹھا دیتا۔ او بھرا جڑے کہہ رہے سن نحنو صبا، قوت ساڈے کول ہے، طاقت ساڈے کول ہے، جوانی ساڈے کول ہے، دولت ساڈے کول ہے، کما کے اسی لیاونے ہاں۔ او بھرا گٹو لے کے اج دانے لین آئے ہوئے نے۔ اللہ پاک نے ونڈ کر دیتی ہے، جیڑا دل حسد تو پاک سی اللہ پاک نے ہر دکھ تو بچا کے عزت دے تاج پوا دیتے نے۔ اور جنہ دلاں چ حسد آ گئے بھاویں جتنی قوت موجود سی، بھاویں جتنی طاقت موجود سی، بھاویں جتنا پیسہ موجود سی، اللہ پاک نے گھر دے دانے مکا دیتے۔ قحط سالی آ گئی ہے، اے منگن اس بھرا کولوں آئے ہوئے نے جیدا دل حسد تو پاک سی۔ مانا اے سمجھ آیا جڑے دل حسد تو پاک ہون اللہ پریشانیاں ختم کر دیندا ہے، اللہ دکھ تے ٹینشناں ختم کر دیندا ہے۔ اور جنہ جنہ دلاں چ حسد آ جائے انہاں دلاں دے وچوں خیر مک جاندی ہے، انہاں دے گھراں دے دانے مک جاندے نے، ٹینشناں تے پریشانیاں انہاں دے گھراں چ آ جاندیاں نے، مشکلات تے مصیبتاں انہاں نوں گھیر لیندیاں نے، بیماریاں انہاں دا مقدر بن جاندیاں نے۔ لہذا حسد نہیں کرنا کیونکہ حسد ایمان دا ضیاء ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد بندے وچوں خیر ختم کر دیندا ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد نیکیاں ختم کر دیندا ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد بندے دا دین ضائع کروا دیندا ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد بندے دا اللہ نال تعلق ختم کروا دیندا ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد بندے دے رشتے ختم کروا دیندا ہے، حسد نہیں کرنا کیونکہ حسد گھراں دے وچوں برکت ختم کرا دیندا ہے۔ اللہ رب العالمین تو اسی دعا کردے ہاں اللہ رب العالمین اساں سارے نوں حسد دی بیماری تو محفوظ فرمائے۔ یہ بڑی بری اور گندی بیماری ہے۔ میں عرض کر چکا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ 15 تو زیادہ مرتبہ اپنے اللہ کو دعا کر دے سن وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَد۔ یہ حسد عام ہو چکا ہے، اپنے دلاں نوں حسد تو پاک کرنا ہے۔ کنج پاک کرنا ہے؟ جے اپنے بھرا دی خوشی ویکھ کے وہ خوشی مینوں برداشت نہیں نہ ہو رہی، اپنے کسی ہمسائے دی عزت ویکھ کے وہ عزت مینوں ٹھڈوں وٹ پین ڈے نے، وہ تکلیف دین ڈئی ہے عزت۔ جے مینوں اپنے کسی ویر دی کامیابی ویکھ کے وہ کامیابی تکلیف دین ڈئی ہے، یہ مطلب ہے میرے دل وچ حسد آ گیا ہے۔ اور جڑے دل وچ حسد آ جائے، میں نبی پاک دی حدیث اور اللہ دا قرآن سنا کے بات واضح کیتی ہے، اللہ تو خیر ختم کر دیندا ہے۔ لہٰذا اپنے آپ نو حسد تو پاک کر لو، نیکیاں دا فائدہ ملے گا، روزے دا فائدہ ملے گا، تلاوت دا فائدہ ملے گا۔ اسی طرح اج بھی اللہ دے قرآن وچ اثر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین وچ اثر موجود ہے، جس طرح روزے اول تو موجود سی اور قیامت تک موجود رہے گا۔ فائدہ سانوں کدوں ملے گا؟ جدوں ساڈے دل حسد تو پاک ہون گے۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ ساڈے دل حسد تو پاک کر دے، اللہ رب العالمین قرآن و سنت دیاں بہاراں سانوں نصیب فرما دے، اور اللہ رب العالمین اس ادارے نوں تا قیامت سدا آباد اور شاد باد رکھے، اور اس ادارے دے سرپرست اعلیٰ مدیر ساڈی جماعت دے ترجمان کتاب و سنت فخر سادات سید سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی، اللہ انہوں نے بھی صحت ایمان والی لمبی عمر عطا فرمائے،
اللہ انہاں دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے، قائم دائم رکھے۔ جزاکم اللہ خیرہ واحسن الجزاء۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ صاحب دعا کروانے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء۔ اے اللہ اسی بڑے گناہ گار و خطا کار ہیں، اللہ ساڑیاں غلطیاں کوتاہیاں معاف فرما۔ اے اللہ اسی اعتراف کرنے ہاں ساڑے کول غلطیاں ہو گئیاں، گناہ ہو گئے۔ اے اللہ اسی اپنے گناہاں تے شرمندہ ہاں۔ اے اللہ اسی اگوں گناہ نہ کرن دا وعدہ کر دے ہاں، آئندہ ساڑے کول غلطیاں نہیں ہون گیاں، دوبارہ جان بوجھ کے گناہ نہیں کران گے۔ اے اللہ اسی وعدہ کرنے ہاں دوبارہ تیریاں نافرمانیاں نہیں کران گے۔ اے اللہ اسی شرمندہ ہاں اپنیاں غلطیاں تے۔ اے اللہ اسیں ساریاں نو معاف فرما۔ اے اللہ اساں ساریاں نو معاف فرما۔ اے میرے مالک و پروردگار ساڑیاں پریشانیاں دور فرما، مشکلات آسان فرما۔ اے اللہ بے روزگاراں نو رزق حلال عطا فرما۔ اے اللہ مقروض لوگاں دے قرض ادا کرن دے اسباب پیدا فرما۔ اے اللہ بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ جنہاں نو اولاد دتی لیکن نہ فرمان اس اولاد نو ماں باپ دا فرما بردار اور تابع دار بنا۔ اے اللہ میرے والد سمیت جنہاں لوگاں دے صحیح العقیدہ والدین وفات پا چکے، اے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ اے اللہ دیگر جتنے بھی صحیح العقیدہ مسلمان وفات پا چکے، اے اللہ اپنی رحمتاں دے سائے نصیب فرما۔ اے اللہ مغفرت عطا فرما۔ اے اللہ معافی منگن دی رات ہے، اسی سارے تیرے کول معافیاں منگدے ہاں۔ اے اللہ سانو گناہاں دی معافی عطا فرما۔ اے اللہ اساں ساریاں نو گناہاں دیاں معافیاں عطا فرما۔ اے اللہ اسی بخشش دا سوال کر دے ہاں، اے میرے اللہ سانو معاف کر دے۔ اے اللہ سانو معافیاں عطا فرما۔ اے میرے مالک و پروردگار اے رمضان المبارک دے روزے، رمضان المبارک دا قیام، رمضان المبارک دیاں تلاوتاں، اے اللہ اس رمضان المبارک دے دن رات ساڈے واسطے بخشش دا ذریعہ بنا، جہنم تو نجات دا ذریعہ بنا، جنت دے داخلے دا ذریعہ بنا۔ اے اللہ اس مرکز نو آباد اور شاد باد فرما۔ اے اللہ اس مرکز دے معاونین نو خیر و برکات عطا فرما۔ اے میرے مالک و پروردگار جو کچھ اساں منگ سکے عطا فرما، جو نہیں منگ سکے ساڈے واسطے بہتر بن منگیاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔